خیر، تو دوسری بات اس سلسلے دے اندر یہ ہے کہ بخاری شریف دے جڑے قدیم نسخے نے انہاں دے اندر یہ الفاظ ہی کوئی نہیں کہ عمار بن یاسر نو ایک باغی گروہ قتل کرے گا۔ یہ بعد وچ ایڈ کیتے گئے بخاری شریف دے اندر، بعد وچ شامل کیتے گئے۔ نیٹ تے بھی جو بخاری شریف دے قدیم نسخے کلمی موجود نے انہاں دے وچ اس حدیث دے اندر باغی گروہ دے الفاظ نہیں ہیں۔ اور دار المنہاج القویم مصر تو بخاری شریف دا قلمی نسخہ جڑا کہ 2 جلداں دے اندر پرنٹ ہویا ہے، ٹھیک ہے نا جی، اور امام بخاری دے شاگرد دے ہاتھ دا لکھیا ہویا قلمی نسخہ ہے، اس دے اندر بھی، اور وہ مل بھی جاندا ہے، اس دے اندر بھی اس حدیث دے اندر باغی گروہ دے الفاظ کوئی نہیں کہ سرکار نے فرمایا کہ عمار نو باغی گروہ قتل کرے گا۔ تو اے الفاظ بخاری شریف دے اندر بعد وچ شامل کیتے گئے۔ صرف حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے اوپر اعتراض اور الزام لگان واسطے ان لوگوں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث تک نو معاف نہیں کیتا، اور اس دے اندر تخریب کاری کیتی کہ سنیاں واسطے چونکہ بخاری شریف حجت ہے، تو اس واسطے جدو بخاری وچوں اسی کل نو ثابت کران گے تے اے لاجواب ہو جان گے، پر انہاں نو اے کوئی نہ پتہ کہ بخاری شریف دے دیگر نسخے بھی تے موجود نے۔ تو بجائے اس دے کہ حدیث کے مطابق اپنا عقیدہ ٹھیک کر دے، نہ اپنے غلط عقیدے دے مطابق حدیث چی تحریف کر دیتی، بلکہ تصحیف کر دیتی۔ اللہ اکبر کبیرہ۔ کس قدر ہوئے ہیں مفتیان حرم بے توفیق، خود نہیں بدلتے قرآن کو بدل دیتے ہیں۔ حدیث سامنے آئی، بجائے اس دے کہ اپنا عقیدہ ٹھیک کر لیندے، نہ حدیث نو ہی بدل دیتا ہے۔ تو یہ ہو گیا اس دا دوسرا جواب کہ بخاری شریف دے قدیم نسخیاں دے اندر یہ الفاظ ہیں نہیں کوئی نہ کہ عمار نو باغی گروہ قتل کرے گا۔ تو چونکہ وہ بخاری شریف دے نسخے آن دی ریکارڈ موجود نے یا تے موجود نہ ہوندے، نسخے قلمی جدو موجود نے تے انہاں دا اس بات ہو گیا، ثابت ہو گیا حدیث دے اندر تحریف کرنا، لہذا انہاں دا اعتراض بھی از خود ہی باطل ہو گیا کہ انہاں نے جان بوجھ کے الزام لگان واسطے حدیث دے اندر تحریف کی ہے۔